السلام علیکم، میں ہاں تہاڈا اپنا ہوسٹ ڈاکٹر محمد عرفان ملک تے تساں ویکھدے پئے ہو میرا یوٹیوب چینل پنجابی ٹائیگر لوگ۔ ساڈے اس چینل تے سپیشل پنجابی ادب دیاں سوہنیاں تے سچیاں تے سجریاں گلاں، پنجابی ادب دے بارے مان۔ چونکہ اج 4 محرم الحرام ہے، عقیدتاً محرم پاک دے ادب دے وچ محرم دے حوالے نال چند پنجابی رباعیات، چند پنجابی منقبت مولا حسین دی شان دے وچ۔ ایہہ او مہینہ ہے جس مہینے دے وچ میرے مولا امام پاک حسین نے اپنا تن، من، دھن سب کچھ قربان کر کے نانے دا دین دا علم بلند کیتا۔ سماعت فرماؤ۔ حسین دین ہے، حسین حق ہے۔ حسین دین ہے، حسین حق ہے، حسین جرأت دا شاہکار ہے۔ حسین سچ گو، حسین رہبر، حسین عظمت دا تاجدار ہے۔ حسین نانے دی لج بچائی ہے جوان پتراں دا خون دے کے۔ حسین لجپال انج دا بنیا ہے، ہائے ہائے، جو حق دا اج توڑی پہرے دار ہے۔ دوسرا جملہ بھئی، حسین مصنف، حسین منصف مزاج دا حق ہے، راہ تے گردن کٹاون آلا ہے۔ حسین نیزے دی نوک تے چڑھ کے قرآن سناون آلا ہے۔ حسین نوں بھلا اج دا مسلم کیوں نہ اپنا امام منے۔ حسین نوں بھلا اج دا مسلم، حسین نوں بھلا ہن دا مسلم کیوں نہ اپنا امام منے؟ اساڈی جبھ اتے کلمہ جو ہے، حسین کلمہ بچاون آلا ہے، حسین کلمہ بچاون آلا ہے۔ السلام۔